بسم اللہ الرحمن الرحیم۔ ایتھے وگدیاں ٹھنڈیاں نہراں نیں، ایتھے رکھاں دیاں ٹھنڈیاں چھاواں نیں۔ ایس ٹائم میں محمد مختیار قادری پنجابی دے نال موجود آں نظام پور دے وچ، تے اسیں ایہہ ویکھ رہے آں کہ ایس ٹائم ایتھے نظام پور اتفاق، ایہہ علاقے دا کی ناں اے جی؟ گلشن اتفاق ٹاؤن۔ گلشن اتفاق ٹاؤن دے واسی جناب، ایتھوں دے وسنیک جناب محمد مختیار قادری پنجابی موجود نیں میرے نال۔ ایہہ جناب، ایہہ کیلیاں دے ایہہ رکھ لگے نیں، ایہہ کوئی ایہناں دے بارے سانوں دسو کہ ایہہ پھل جیہڑا سال چ کنی واری لگدا ایتھے؟ یہ جو پھل ہے، یہ سال تسیں دسو کہ کنی واری لگدا اے؟ یہ پھل سال چ اک واری لگدا اے۔ اک واری لگدا اے۔ لیکن ایہہ پھل نوں آپ ہی تیار کرنا پیندا اے مصالحے دے نال۔ اچھا۔ فیر ہی ایہہ کھان جوگا ہوندا اے۔ ایہہ کھان جوگا ہوندا اے۔ تے ایہہ مصالحہ لا کے تے کدی تیار تساں کیتا اے؟ ہاں جی، اک واری کوشش کیتی سی۔ تے فیر کوئی کامیابی تھوڑی بہت ہو ہی گئی سی؟ مکمل تے نہیں، لیکن کچھ اندر سن جیہڑے صحیح کیلے تیار ہوئے سن۔ ٹھیک اے۔ تے باقی فیر بندہ آہستہ آہستہ اپنے ایکسپیرینس نال سکھدا اے۔ اچھا، ایہہ میں اکثر کہنا ہوندا، جناب تسیں انجینئر مختیار صاحب میرے نال ایس ٹائم کھلوتے ہو، کوک پاکستان کوک ولوں تہانوں جی آیاں نوں۔ تے کوک فریدا کوک توں جیویں راکھا جوار، جب لگ ٹانڈا نہ گرے تب لگ کوک پکار۔ یعنی جنی دیر تک زندہ واں اسیں راکھی کرنی اے اپنی، اپنے مال ڈنگر دی اور اپنے اخلاق دی، اپنے کردار دی۔ بے شک۔ تے ایہہ رکھ جیہڑے نیں، ایہہ بہت بہترین منظر پیش کردے نیں۔ ایہہ ویکھو نا، فضائی جائزہ وی بہت زبردست اے۔ جیکر اسیں اتاں نوں ویکھیے تے کیا بات اے۔ ایہہ میرے خیال جھنڈا لہرا رہیا اے ایس ٹائم ایتھے۔ بہت ودھیا جی۔ اپنا ایہہ جیہڑی ایس ٹائم اسیں ایس گلے چ کھلوتے آں اتفاق ٹاؤن دے، اتفاق ٹاؤن، گلشن اتفاق ٹاؤن نظام پور، بشمولہ گاگے والی، نزد چاہ کشمیریاں والا، نزد نندی پور پاور ہاؤس۔ تے ایہہ جناب، ایہہ جیہڑے رکھ لگے نیں، ایہہ رکھ سارے تساں آپ لائے سن؟ ایہہ دھریکاں نیں، ایہہ پاپولر نیں؟ ایہناں وچوں کچھ تے پہلاں دی لگیاں سن۔ اچھا۔ تے کچھ چلو اسیں بعد چوں آ کے وی لائیاں سن ایہدے وچ۔ ٹھیک اے، ٹھیک اے۔ اچھا، باقی رکھ تے بڑا ودھیا، کیلا وی ٹھیک ہو گیا، امرود وی اے، اپنا کی نام اے جی اپنا، ایہہ جیہڑا اسیں دیکھ رہے آں گرینری چاراں طرف اے جی۔ اچھا جی، ایہہ کیہڑا جی؟ ایہہ پودا کیہڑا اے؟ ایہہ جیہڑا ایہہ پھل شل کھلے نیں، ایہہ ویکھو نا جی، ایہہ کی اے؟ ایہہ میرے خیال اے اوہ لگا جے، ایہہ کھیرا اے، کھیرا۔ ایہہ کھیرے دا ایتھے نال، ایہدے نال کھیرے اگدے نیں۔ تے نال میرے خیال کالی توری وی اے۔ جی، میرا خیال اے اوہی۔ کالی توری تے وچ وچ کدھرے کدو وی نظر آ رہیا اے۔ اچھا، چلو جی، بہت ودھیا جی۔ ویکھو جی، ایہہ اپنا ویل they اتے مختلف چیزاں دا اگنا، پنجاب دی خوبصورتی اے۔ بہت پنجاب دی بیوٹی اے جناب۔ ڈٹھے کئی ملک اندر جاگ تے خواب، نہ ڈٹھا مثل حسن آباد پنجاب۔ بہت ودھیا جی، بہت ودھیا جی۔ ایہہ چاروں طرف جیہڑا نا جی سبزہ ہی سبزہ اے، سبزہ ہی سبزہ اے، ہریالی ہریالی اے۔ تے ایہہ ہریالی بڑی نعمت اے۔ ایہہ سامنے اسیں دیکھ رہے آں گورنمنٹ گرلز پرائمری سکول وی نظر آ رہیا اے۔ ایہہ اوہدے وچ بنیا اے جناب، نندی پور پاور ہاؤس کالونی دے وچ۔ بڑیاں یاداں ایہدے نال ساڈیاں وابستہ نیں۔ تے لو جی، اپنا محمد مختیار قادری پنجابی صاحب، بہت شکریہ تہاڈا انٹرویو دین دا تے جو تساں سانوں رہنمائی دتی اے۔ تے نظام پور دی ایس جیہڑا جو اے اور ایہہ جیہڑا تسیں نال جیہڑا جگہ رکھی اے، ایتھے جیہڑے رکھ لائے نیں، ایہناں نوں مزید تسیں بہتر کرو۔ ایہہ نال جامنوں لگے نیں، سال بعد ایتھے جامنوں وی اپنی فصل دیندے نیں۔ امب دے بوٹے لاؤ، اوہدے نال اچار وی بندا اے، کھا وی سکدے او، ٹھیک اے نا جی، چونسا امب یا دوسرے جیہڑے اپنا امب نیں۔ تے اس توں علاوہ ایتھے لسوڑا لاؤ، جیہڑے عام گھریلو استعمال دیاں ورتن والیاں چیزاں نیں، اوہ ایتھے آؤنیاں چاہیدیاں نیں، ٹھیک اے نا جی؟ تے امید اے تسیں اس کم نوں جاری رکھو گے۔ انشاءاللہ۔ کوک پاکستان کوک تہانوں سراہندا اے، تسیں انجینئر او، نال زراعت دا وی کم کر رہے او۔ بڑی مہربانی، رب راکھا تے اللہ بیلی۔ اللہ بیلی۔